استاذ بادشاہ نہیں ہوتا لیکن بادشاہ بنا دیتا ہے۔ اللہ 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 استاد پامیں کوئی بھی خوبے خوند عظمت والا، استاد پامیں کوئی بھی خوبے خوند عظمت والا، استاد ماں پیو دی جا خودر انہاں دا رتبہ آلا، استاد دی جس قدر نہ کیتی فیض کدی نہ پایا، استاد دی جس قدر نہ کیتی فیض کدی نہ پایا، استاد بنا بندہ پڑھ نہیں سکدا بزرگاں نے فرمایا، اے بچے باغ دے پھل خوندے نے استاد نہ دے مالی، اے بچے باغ دے پھل خوندے نے استاد نہ دے مالی، اے نہ کھومن تے نہ ہووے گلشن وچ ہریالی۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، اس قوم تے عذاب نابے تے ہور کی ہووے کہ جس قوم دے طالب علم رل کے اپنے کلاس دیاں کڑاں بعد اندر ماسٹراں تے کر دے پھران۔